بڑی روحانیت ہے غریب کربلا جی کا بی بی آدھے میرے زخمی ویر نو کود نہ آکھا اوہن لازے دا مہمان مسلمانہ دا پاس دے کیا دیا پہ مر ویسی نہیں باج سنگدہ ٹور گئے سفتار واہ بھائی بچڑے قربان کر چھوڑا مولا دا ملا خانے رو کیا دا ذریت بنان باوا جی بات دساو بھین کھڑی اکل لیتی ہے 9 لاکھ پیادہ مارا دے چھڑاوانا لے کس گائے بی بی آدھے میرا مکہ آویر نو کود نہ آکھا اوہن لازے دا مہمان آپ مرویسی نہیں بات سنگدہ ٹور گئے سفتر جوان بی بی آدھے میرے تھکی ہوئے ویر نو کود نہ آیا انہیں لا دے داؤ مہمان آپ مرویسی نہیں بات سنگدہ ٹور گئے سپتار بی بی آدھے میرے مکے آئے میرے تھکے آئے میرے زخمی ویر نو کچھ نہ آکھو بی بی آدھے میرے تھکے آئے ویر نو کود نہ آکھا انہیں لا دے دا مہمان مسلمانہ دا پاس دے کیا دے مرے دے کیوں آپ مر ویسی نہیں بات سنگدہ ٹور گئے سب کرے دیا پہ مرویسی نہیں بچ سنگدہ ٹور گئے سفتر گل کیتی ہے میری سنگ بی بی آدھے میں بھیڑا اس اللہ راسی دی چاہی کھڑیا پاک قرآن مسلمانہ دے پاسے دے کے دیئیدہ کیڑا وارس جس دانے وچ کربل دے میدان بی بی آدھے کود نہ کھا ایک اکبر دی موت کھا گئی بی بی آدھے کود نہ کھا میرا لہدہ دا مہمان بی بی آدھے کود نہ کھا میری نسل مک گئی ہے چلو میں ممبر تے کھڑا بڑی سونی مکان ہو گئی ہے بی بی آدھے میرا تھکے آئے ویر نو کود نہ آکھا انہیں لازے دا مہمان آپ مرویسی
نہیں بچ سکدا ٹر گئے اس پتر بی بی آدھی میرے زخمی ویر نو کچھ نہ آکھو بی بی آدھی میرے تھکے مکے ویر نو کچھ نہ آکھو بڑی روحانیت ہے حوصلے نال صبر نال میں پاڑے مزاجہ تو چنگی طرح آشنا ہاں سادات دی نگری شام ہوئی کھڑی گئی واسطہ بطول دا نے ایک بری میں بکھے لتھا بیٹھا غریب بعد میں او سناون لگا امام حسین علیہ السلام دی ذریعے کول کھلو کے میں من پڑا لتھا بیٹھا غریب تیواری آکھس کوئی ہے جڑا میری بھینی دے برکے بچا جدہ تیجے واری آکھس کوئی ہے جڑا میری بھینی دے برکے بچاوے علی دی دی پچھا ولی ہے برجائیاں نو نال آیا سا بھیڑاں نو نال آیا سا آخری کنا دے اندروں آ کھڑی ہے برا دے پاس اجتھاس بی بی آدیا مانگ مدد نوی او کمینیا تو تیری بھیڑ دی فوج تیار ہے جے حکم کریں تاگن آوام میدان چپردہ واہ بھائی واہ ہون ماتب کرانا بی بی آدھی میرا چھوٹا فوجی او عید لرسی ہون ماتب کرانا دیسی داد تیرا سالہ دار اصل میدان مہاد نہیں ساڑا میرے بڑے بھائیان آدھے پینزوریت منان اس تو وڈی کیڑی عربت ہو سکتا چٹا نہیں آئی پھر آدھے قاتلہ دو اٹھائیس بی بی آگے میرے مکے آئی نو کود نائے آکھواں اوہنے لالے دا مہمان آپ مر ویسی نہیں بات سنگدہ ٹر گئے اس پترے جوانے چڑھایا بھینے اتھائی میں چھوڑ دی کافی ٹائم ہو گیا ماتمی انتظار چھن بتا دو میں نوکر بی بی یادی ہے منگ مدد نبیر کمینیا تو تیری بین دی فوج تیار ہے جے حکم کریں تاگن آوام میدان چپردہ بی بی علی میرا چھوٹا فوجی اینج لڑسی دیسی داد تیرا سالار ہے براد پاسے دیکھے دیا در اصل میدان محاذ نہیں ساڑا اصل لڑنے ویچ با واہ بھائی واہ کھنا حسین جی کران در اصل میدان اکبری آکھاں در اصل میدان محاذ نہیں ساڑا ایسا لڑنے ویچ بی بی ادھے در اصل میدان محاذ نہیں ساڑا ایسا لڑنے ویچ مولا باوران دے درجات اللہ میری ذاکر
خدا گواہ ادھیاں دعاؤں انہوں نے شامل انہوں نے دعاؤں دا صدقہ میں تیرے سامنے کھڑا چڑھایا بھیڑے بی بی دیوان یہ گھوڑا یادو سیاں میری مادارات نو جولی جو کھوار بی بی آدیا چڑھے دی میں پیاں لہاں دی پرت ہوئی میدان چایا غریب اللہ گواہ فوجہ نسیان سیدی آوان یہ کھلو کے لڑو میرے جوان مارے نے میرے نادان مارے نے میرے مہمان مارے نے میرے جرنیل ٹورے نے میرا بچیا کچھ نہیں اللہ گواہ جدہ فوجہ نسیان انتہائی مہر کرے سمیں چھوڑے سا دکھیا میرے آل فوجہ نسیان لڑتا ودا غریب جماعت وینا بی بی عدی اللہ سجدہ دویلئی اس ویلے تلوار نجام پائی سیدی آوان یہ گھوڑا آوال جنوں سکینہ راہ پہ دے دیو سی اس سے آخری حملے میرا باروہ امام زیارت نائیت فرمائندہ ہے میرا سلام ہوئے اس مظلوم ڈاڑے تے جڑا بھج دے ہوئے گھوڑے تو پیشانی دے بال زمین تے چھنے آئے شاہ جمال علمانو قرآن دی قسمیں چھڑا چھنے نہیں آدھا پیا جندہ پھاس گے پیر رکابہ وچے ساڑھ مازارانو مارے جنو چکیاں پی پی پالے ہائی آگے کھزرا ہے کہ او میں صدقے جاؤں سید آدھا کوئی پتھر مرے